ہو چنگیاں دے نل ہر کوئی کردہ مولا تو مندیاں دا والی ایک وسیلہ مولانا تیرے دا میری چولی عملوں خالی ایک وسیلہ مولانا تیرے دا میری چولی عملوں خالی تین مہینے ہو تین مہینے حلقت رجی ویکھ کے یوسف کنیانی ہو جنا محمد عربی دیٹھا اور رجے نوے جہانی تے کچا رنگ للاری والا چڑھدا لیندہ رہندہ ہو پکا رنگ عشق نبی والا ہو جڑا چڑھیا ویر نہیں لیندہ تے سپنے چ مینوں ہو سپنے چ مینوں ماہی ملیا پالیاں گل وچ باواں ڈر دی ماری اکھ نہ کھولاں کتے پھر وچھڑ نہ جاواں تے لے او یار اساں توڑ نبائی جان دتی رات تیرے حشر دیاڑے شرما تینوں تے پڑھ دے کج نہیں میرے تے لے او یار اساں توڑ نبائی جان دتی رات تیرے حشر دیاڑے شرما تینوں تے پڑھ دے کج لئی میرے تے صدا نہیں باغی ہو بلبل بولے صدا نہیں باغ بہاراں صدا نہیں ماپے حسن جوانی تے صدا نہیں صحبت یاراں تے باج گرانیوں سخی نہیں جم دیں پانی پاپ نہیں توندے
کدے جوان نہیں ہوندے تے اسی کسے دے ہو کچھ نہیں لگدے نہ کوئی ساڈا دردی دیساں وچ پر دیس کیتا تے جی میں مولا تیری مرضی تے لے او یار حوالے رب دے میلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سے تے جس دن